ہے کعبے دے اندر ولادت علی دی ہے کعبے دے اندر ولادت علی دی تے مسجد دے اندر شہادت علی دی ہے کعبے دے اندر ولادت علی دی ولادت علی دی ولادت علی دی ہے کعبے دے اندر ولادت علی دی ہے کعبے دے اندر ولادت علی دی تے مسجد دے اندر شہادت علی دی ہے کعبے دے اندر ولادت علی دی تے مسجد کے اندر شہادت علی دی فضائل جویکو شجاعت تفکر فضائل جویکو شجاعت تفکر فصاحت ملاکت ففاظت تفکر فضائل جویکو شجاعت تفکر فضائل جویکو شجاعت تفکر فصاحت ملاکت ففاظت تفکر طریقت دوانی شریعت تفکر طریقت دوانی شریعت تفکر طریقت دوانی شریعت تفکر تصوف تمرکز تصوف تمرکز تصوف تمرکز ارادت تفکر ابولا حسن تبو تراب کلیجت نبی جانتا ہے علی تھی حسیجت نبی جانتا ہے نبی جانتا ہے نبی جانتا ہے نبی جانتا ہے علی تھی حسیجت نبی جانتا ہے علی تھی حسیجت نبی جانتا ہے علی تھی حسیجت جندہ عقیدہ کہ ساڑھا نبی جانتا ہو تو سبحان اللہ کھیا ہے کعبے دے اندر حکامے دے اندر حکامے دے اندر حکامے دے اندر ولادت علی دی مسجد دے اندر شہادت علی دی حکامے دے اندر ولادت علی دی سونا نبی آیا کونین خوش ہوئی ہے علی آیا کعبہ بھی خوش ہویا ہے زارہ دا بابا بھی خوش ہے کعبے دے اندر حکامے دے اندر ولادت علی دی مسجد دے اندر شہادت علی دی فضائل جویکو شجاعت تفکر فصاحت ملاکت ففاظت تفکر طریقت تبانی شریعت تفکر تصوف تمرکز ارادت تفکر تصوف تمرکز ارادت تفکر ابولا حسن تبو تراب کلیجت میں ناندے کل ایمیں داد مگدہ پہ تو نالڑا داد کونے پہ دیندہ گا حکامے دے اندر ولادت علی دی مسجد دے اندر شہادت علی دی فضائل جویکو شجاعت تفکر میرے لوگ ایدی پہ ویندہ کہ جی میں حکامے دے اندر ولادت علی دی مسجد دے اندر شہادت علی دی فضائل جویکو شجاعت تفکر فصاحت ملاکت نفاظت تفکر طریقت دوانی شریعت تفکر تصوف تمرکز ارادت تفکر ابولا حسن تراب کلیجت نبی جانتا ہے علی دی حسیجت لطائف کے مرکز نواحد لطیفہ مودت صفیات لکھیا صحیفہ کتب غوث ولیات کامل وظیفہ صحابہ دا سرکین چوتھا خلیفہ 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 مربی تموشن حکل اولیاء دا لقب جسنو ملیا نبی دے براد فلک شیر بھائی مربی تموشن حکل اولیاء دا مربی تموشن حکل اولیاء دا کل اولیاء دا مربی تموشن حکل اولیاء دا لقب جسنو ملیا لقب جسنو ملیا لقب جسنو ملیا لقب جسنو ملیا نبی دے برادا جویں موسیٰ دے نال ہارون بھبدے اوے ایویں میرا مولا نبی نال سجدہ ہے جویں موسیٰ دے نال ہارون بھبدے جویں موسیٰ دے نال ہارون بھبدے ایویں میرا مولا ایویں میرا مولا ایویں میرا مولا ایویں میرا مولا نبی نال سجدہ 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 عمر ابن بدنال مرحب نے تکتا ہے عمر ابن بدنال مرحب نے تکتا ہے جدو پیڑ دے وچ نعرہ ہے دردہ لگتا سلونی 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 سبحان اللہ کو اکبر
سلونی سلونی تیری گفتگو میں حقیقت پرستی تیری جستجو میں سلونی سلونی تیری گفتگو میں سلونی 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 تیری گفتگو میں حقیقت پرستی تیری جستجو میں تیرے سجدے میں تیرا رب روبرو میں تیرے سجدے میں تیرا رب روبرو میں شہادت جنابہ پتی آرزو میں شہادت جنابہ پتی آرزو میں شہادت جنابہ پتی آرزو میں شہادت تیری ماہ رمضان بچے شہادت تیری ماہ رمضان بچے شہادت تیری ماہ رمضان بچے تیرا ذکر حدیثات قرآن بچے تو اشرا مبشرہ دے عنوان بچے سب کچھ خزر آپ دی شان بچے تو اشرا مبشرہ دے عنوان بچے سب کچھ خزر آپ دی شان بچے